آسان ہے اور خدا نے بندے حالا من فضل ربی دل مار کر مل جائے تے حالا من فضل ربی آلا جانا ہے کیونکہ جس میرے آمنہ دے لال دی آمن پہ خوشی دی گلا جائے تے کوئی نہیں حالا من فضل ربی کیوں نہیں آلا جانا لوگ کہتے ہیں جناب والا تسا ملاد دی خوشی کر دے ہوئے میں آگیا بسنڑا کوئی میں نہیں بیان کرتا ہے اس طرح کر اللہ بیان کر دے دے اللہ نے مخلوق میں بیان کر دیے اللہ رب العالمین نے فرمایا جیڑا بندہ ساڈی یاد وچ محفل کر لاوے میرا اللہ انہوں بخش دے گا نبی دی مربت عطا فرما دے گا اللہ اکبر کبیرہ آخر بھی پڑھ دینے کے سلام
6 بجے